پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دے دور حکومت وچ بھارت وچ مذہبی عدم برداشت سن نوئی بلندیاں کو چھو کے دا ہے۔ بی جے پی دے اقتدار وچ آنے تھی بعد مسلمان، عیسائی اور نیچی ذات دے ہندوؤں دے اتے ظلم و ستم وچ کئی گنا بادہ ہو گیا ہے اور بھارت وچ اقلیتاں دے خلاف تشدد، دھمکیاں اور پریشان کرنا ہر دن دا معمول بن گیا ہے۔ فاشسٹ مودی بھارت کو ہندوتوا دی پالیسی دے مطابق تشکیل دے رہا ہے۔ مودی حکومت کی امتیازی پالیسیاں دی وجہ تھی بھارتی اقلیت لگاتار خوف دی حالت وچ زندگی گزار رہے ہیں۔ بھارت وچ ہندوتوا طاقتاں دا سب دے بڑا نشانہ مسلمان ہیں۔ بھارت وچ مسلمان بالخصوص مساجد اور عیدگاہ مسلسل ہندو تنظیماں دے نشانے دے ہوتے ہیں اور تازہ ترین واقعے وچ بھارتی ریاست کرناٹک وچ انتہا پسند ہندو تنظیماں دی نظراں مسلماناں دے عیدگاہ میدان دے ہوتے ہیں اور او عیدگاہ وچ تقریب منعقد کرنے دی اجازت دا مطالبہ کر رہی ہیں۔ ہریانہ وچ ہندوتوا رہنماواں سن باقاعدہ مسلمانوں دے معاشی بائیکاٹ کا بھی مطالبہ کیتا ہے۔ مودی دے بھارت وچ مسلماناں اور دوئی اقلیتاں کو دوئے درجے دا شہری سمجھا جا رہا ہے۔ بی جے پی اور آر ایس ایس بھارت کو اقلیتاں تھی پاک کرنے دے مشن دے اتے گامزن ہیں۔ اسی واسطے بھارت وچ بڑے پیمانے دے اتے اقلیتاں دے خلاف آر ایس ایس دے نظریے کو مسلسل نافذ کیتا جا رہا ہے۔ ہندوتوا بیانیاں ہون دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریت بھارت وچ خطرناک حد تک بدتا ہویا رجحان ہے۔ بھارت وچ مذہبی اقلیتاں کو بچانے دے واسطے انسانی حقوق تے بین الاقوامی اداروں کو اگے آن دی ضرورت ہے۔ عالمی برادری کو بھارت وچ اقلیتاں دی حالت زار دا فوری طور دے اتے نوٹس کرنے دی بھی اشد ضرورت ہے۔